ہاں، 2.5 سال ہو گئے۔ نکی جیہی لیندی آ حصے تے سانبھ، سانبھ، سانبھ کے۔ آ اللہ بارش چا دتی ہے تے ایہہ ہن ہوئی کھلوتی ہے بیمار ہو۔ چنگا تاں ہوئے جو ایہہ لگی جائے۔ آ جاؤ، آ جاؤ۔ ایہہ دسو بھئی اگاں نہ نکڑکدیاں پیاں، مینوں اوتھے چھوہر سدائی بھئی جا کے تے ڈاکٹر نوں سد کے لایا۔ بڑے حالات اوہدی ویکھ نا کی ہوئی کھلی۔ حالات اوہدی ویکھ، توں مٹھیاں بھریندا رہیا۔ ساری رات اللہ دی میں بہہ کے کڈھی ہے کہ مٹھیاں بھریندا۔ تے ڈاکٹر تک تاں وگ جاویں، توں مینوں ہی بسترے چوں کڈھیا۔ مڑ تیرا رزق کوئی نہیں۔ ہاں، ایہو نا ریس رکھی۔ ریس ہی رکھی۔ بھئی میں سیدا پیاں تے او کیوں گھر بیٹھا؟ ایہہ پٹھے کیہڑے پیندے ہو؟ جیہڑے عام پمدے نے۔ میں میاسیاں دے گھر تاں نہیں ہیگا، پچھیا پٹھے کیہڑے پیندے نے؟ او یار، جیہڑے پٹھے گڈے ہوئے نے۔ اوئے، ایہہ بہوں نہ آوندا ای چرائی شرائی تے کوئی نوں لے کے جاندا۔ تے آ بھوں شوں گھتی رکھدے تے نال کوئی مکئی دا ٹانڈا رلا سٹیا تے جوار دا۔ ڈنگر ہوندا ای مالک دے سر تے، آئی سمجھ؟ تینوں جتنا بخت آ نا، اگاں مینوں اتنا کو لگا کھلا۔ تے توں لیلا ایں مالک؟ نہیں، مینوں پہلے ایہہ دسو بھئی ایں کڑما ہے تے توں ایہہ لئی کیوں ہے؟ اور نپ کے لے آ۔ ایدے آ۔ آ توں ہتھ رکھوس، اگاں ہو۔ میں تاں 2.5 سال ایہدی کیتی ہے بھائی، تیری چنگی مہربانی۔ کیتی، دسدی نہیں پئی، تینوں نیڑے ہی نہیں پئی لگن دیندی۔ اس طرح کر۔ ایہہ چھیڑو سٹ وی سٹین نا تے سائیں نوں سٹیندے۔ او بھائی، توں جیہڑی ڈیمری بنائی کھلوتا۔ چک لا میرے نال۔ چک لے۔ ہاں۔ لڑنا نہیں یار، ہن کی بنے، لڑن لگ پئے۔ حد ہوئی کھلوتی۔ یار، ہن ویکھ۔ تیرے تک کڑکنی نہیں سو پئی تے گیا۔ اچھا خیر ہے، کوئی نہیں۔ اور لاپ دے۔ اے۔ انہوں نا مسئلہ ڈھیر ہے، میں دینا دوائی اک تھانوں۔ ہاں۔ انہوں پٹھیاں چ پا دیو۔ تے پٹھے اتے دھول سٹیے۔ اتے دھول سٹسو نا، ہاں۔ تے میں کل مڑ آمساں، مڑ تھوڑی میں تاں اک جیویں لڑ جئی بنی ہوئی ہے۔ نہیں، شرکن جئی معلوم ہوندی پئی، شرکن جئی۔ ہاں۔ تے او دوائی تے پاؤ نا، اللہ کرے ٹھیک ہو جاسی یار۔ تے انہاں نوں کوئی کیتا کرو، کوئی گھاہ شاہ وی پایا کرو۔ سکے پٹھے نہ گھتے کرو۔ تیل آکھیا آ مترائک پا، تیل چ دے وی آ۔ آرڈر بڑے چلینا توں، تیل چا تے حصہ کوئی نوں وچوں ونڈنا۔ میں جانا۔ چلو تسی، ممدا پہ اتھائیں بہو، بیٹھک تے میں آیا۔ حصہ وچوں کوئی نوں ونڈنا۔ یار، صفائی وی کیتی کرو تھلے۔ صفائی آ۔ اے نہ گل کریں، حصے دی گل کرنی سے، جیہڑا کرن دا ہے، او نہیں کردا پیا۔ صفائیاں ضروری ہوندیاں نو، نصف ایمان ہے۔ ڈاکٹر صاحب، اے تریا کلہ جتھے لیا کے بدھی، توں حالات ویکھو نا کی بارش تے سک چا گھتو۔ سک ہن میں کمرے چوں پٹ کے لایا واں، ہر جگہ تے ہر شے سنی پئی ہے۔ سک چا گھتو۔ آکڑ ویکھے نا بنائی کھلو۔ آکڑ۔ آکڑ ہی نہیں، ہور تہاڈے وچ ہے کی؟ ہن ایندا کجھ کرنا ہی ہے۔ اے پھوڑا مارے نا۔ دوائی میں تینوں لیا کے دینا، اتے دھول۔ او لیا دے۔ ٹیکا پیا ای؟ تھوڑا جیہا پیا۔ او دوا کوئی سرنج پئی ہے، او ٹیکا اس کو پیا ہے، دوا وی پیا ہے۔ لا لیسیں۔ تے اوندے نال ہتھ کے نہیں جیہڑا ڈاکٹر ہے۔ بڑے اگے لینا، او ٹیکا ہی ہے جویں پسن والے لگدے، ایویں ہی لیندا، لاونا ہوندا ہے وی۔ ناڑ وچ تاں نہیں لگدا؟ ناڑ وچ کدوں لگنا؟ توں ایڈا وڈا ڈاکٹر بھی ناڑ وچ توں ٹیکا لاونا۔ آ چنگی طرح صاف کر تے سک پا لیا۔ ٹھیک ہے، پا لینا۔ لٹ نہ ہوون تے جیہڑے بھیڑ ہن میرے گل پائے گئے۔ جیہڑے جہان توں گئے ہن، اوہ انہاں کول میں لے کے کی آندا پیا ہے؟ دعا دیندا پیا۔ یار، اج موسم کیڈا سوہنا ہے، بندہ کتے باہر جاوے۔ جاواں وی تے کتے جاواں؟ کسے لے کے وی تے کون جانا۔ واجد نوں تکاں تے اس آکھنا، میں تے آہ وی کم ہے، آہ وی کم ہے۔ کوئی نہ کوئی کردے آں۔ بھرجائی۔ بھائی واجد کدے؟ ودا۔ ہن تو واجد۔ بھائی واجد، او جیہڑی موچیاں دا گاں نہیں ساجی؟ کی انگل بنو ہے؟ ہیں؟ انگل بنو ہے؟ لگدا تاں ایویں ہی ہے۔ ہور؟ ویسے او مینوں خارش ہوندی پئی نا بارش دی وجہ توں۔ تینوں ہور وی سہ خارشاں۔ بھئی دمی نال اٹھیا تے کدے نکل گیا؟ میں اتھے کھروٹ کھیڈن گیا۔ ایہہ کدی گھر لدھا وی ہے؟ توں اج اخروٹ کھیڈن گیا ہے؟ ہاں، اخروٹ کھیڈن گیا چھوہراں نال۔ اوئے، اخروٹ کھاون دی عمر ہے تے توں کھیڈن وگ گیا۔ کھیڈن وگ گیا میں، ڈھیر سارے جت کے آندے نے، پیسے وی تے اخروٹ۔ ادھے نوں وی دے چا۔ اچھا، گل سن، جیہڑی او موچیاں دا گاں نہیں ساجی؟ ہاں۔ او سوئی پئی ہے، او میں نا چک لئی ہے۔ وچھی ہے کہ وچھا ہے؟ او وچھ جائے سو۔ او چک لئی ہے ہن؟ ہاں، چک لئی ہے۔ ویسے ہے تاں فائدہ، اگر چک لئی، گھر دا دودھ تاں بن ہی جاسی نا۔ پیساں گے، میں موٹا کر لینے آں۔ نہیں تے انہاں ہن تک رکھی، انہاں کوئی ایں دیونی۔ اجے آ سوا پیوان دے انہاں۔ انہاں اپنے ہتھ تے پیسے لے لینے۔ اگے ہن تاں انہاں رکھی نہیں، پیندے نہیں رہے۔ انہاں ہتھ تے پیسے لے کے سانوں دے چھڈنی۔ ادھے پیسے انہاں لے لینے نے۔ چلو میں گل کرینا، تے توں جا۔ ہاں۔ ٹلو نہیں موچی، اونوں میرے آ گھلیں۔ ٹلو موچی نوں؟ ہاں۔ ہلا میں گھلینا۔ ہن جا کے ٹکر۔ ایہہ دین تے لگ گئی اکھے۔ ایہہ کی ہن اس دی گل مطلب ڈھیر چنگی ہو گئی۔ میں تینوں آکھیا بھئی اس انہاں کوئی نہیں دیونی، انہاں جو ہن تک رکھی ہے۔ ہن سو پئی ہے، ہن او سوا تاں انہاں نوں پیون دیویے۔ میری گل سن، انہاں کیوں نہیں دینی؟ وپاری ہوسی نا، او مل لیسی۔ ادھے جیہڑے وی پیسے ہوئے نا، یا اساں انہاں نوں دے چھڈنے یا انہاں سانوں دے کے گاں اپنی نویکلی کر لینی ہے۔ تے او جے پیسے دیون تے مڑ پیسیاں نوں کی کرنا؟ او گاں انہاں دی ہو گئی، تے اوہدے نال بہتر نہیں اسی تے ایڈی کاہل ہن تینوں کیہڑی بن گئی؟ میری گل سن۔ اے پیکے بوہے تے دودھ پی لویں آ تے منہ وی ول نکل آئی۔ ہن ایتھے کی میری میرا منہ ٹھیک ہے، اپنا ٹھیک کر، ٹھیک ہے نا؟ اپنی شکل ویکھی؟ او تیتھوں بلیندا ہی نہ تے ہن شکلاں وی دسن لگ گئی ایں، چمکن وی میرے اگے لگ پئی ایں۔ جویں توں چمکدا، تیرے توں سکھ گئی آں۔ دماغ خراب کیتا ہویا اس بندے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اللہ سوہنیا۔ کدے گیا؟ ہیں؟ کدے گیا؟ میں؟ ہاں۔ میں آ دیو عدالتاں دے وچ، اوتھے ہاں کیس لڑدا پیاں تناں دا۔ تے اوہدے دے ویہدا وی پیاں، ہتھ وچ داتری ہے تے موڈھے تے کپڑا ہے تے مکئی الومدا پیاں۔ وڑیا گھر نوں جاندا ہے۔ ہاں، ایدوں تاں ویا تے موڈھے تے پٹھے ہوونے نہیں کہ کوئی نہ؟ تے گھر ای وڑنا ہے، ہور میں تھانے جا تے وڑ جاواں؟ اتنا اتنا تاں پانی کھلا تیاریاں دے وچ۔ اچھا، پانی کھلوتا، اے دسو، تہاڈے گھر پانی کوئی نہیں کھلوتا، مڑ روٹی کوئی نہیں کھاونی؟ او تے کھاونی ہے۔ تے مڑ او پانی کھلوتا وی ہے تے وڈھ کے گھتو انہاں نوں۔ تے گھتینے آ دھمی نال تے او سچیا تینوں ہلکے تے نہیں وڈھے ہوئے؟ الٹا مینوں ہلکے وڈھے ہویا ہے۔ بھئی توڑ گیا ہے، اوتھے نیت خراب کیتی، سمانی دے گوڈے نال۔ جوت بنا تے گھتوں آ۔ تھل رتھی ہوئی ہے، او گھتینے آ۔ ڈھوراں دے رتو نہ آ سٹیا ہے، ہے نا؟ حالت ویکھے نا انہاں دی۔ ہن بڑیاں تینوں گلاں آندیاں، جس ویلے دیونے آ نہیں، اس ویلے منتاں کرے نا، بھائی آ رکھ لو۔ بھیڑا کیتا ہے؟ او جو 2، 2.5 سال پہلے میں تینوں دو گائیں لے کے دتیاں تے ہن بھیڑا کیتا ہے؟ ہن تے مالک پالیاں نہیں یار۔ اچھا، میں اودے ببریاں دے آیا منڈی دے وچ، یا اودے رشتہ داری کڈھی؟ او توں تاں ہک واری پیسے دتے تے لیا تے سانوں دے چھڈیاں۔ تینوں پتہ بھئی سیالے تیڈا اتھے انہاں نوں پاہ پمدی۔ میرے ڈھور دیون توں پہلے لے کے بنیاں ویکھیاں تے کوئی نہیں بھئی تیرے کلے تے بنیاں ہوئن، پیسے بھرن تے آئے نا۔ اچھا، حکم کرو۔ حکم کرو۔ او گاں سو گئی تے مڑ دسنا کوئی نہ آیا۔ گاں جو سو گئی ہے تے دسنا کوئی نہ آیا۔ تے تھیں دے وچ اعلان تے رہی ہے بھئی واجد آ تیری گاں سو گئی ہے، تیری سمانی نوں تے پتہ لگ گیا۔ بندے بندے نوں دسیے۔ واہ واہ۔ میراثی بنوا لئی آ مندری سونے دی۔ تے اساں اتھے ہن تھیں آلیاں نوں وکھاواں تے میں بھئی سونے دی مندری بنوائی ہے۔ او لدا آیا، اس کنجر رات اپنی چھپری نوں اگ چا لائی۔ تے توتاں نوں تاں جیہڑا، او تو ساڈے چھپری نوں اگ لا دئی۔ او جاوے نا، بھئی کیویں لدی ہے؟ او جیہڑی مندری آلی اندر نا، او ایں طرح ہے، ایتھوں لدی ہے، ہے ایتھوں لدی ہے۔ اس دا لتھانوں۔ نہیں، مینوں میراثیاں دے کھان کیوں دتے؟ تینوں اس توں دتے نوں، بھائی، توں گل پہ تیرے دسیا نوں گاں سو گئی ہے تاں۔ اچھا، ڈھیر کھچ کھچ نہ کر۔ ہاں۔ انج اے بھئی وپاری اپنی مرضی دا سد لینا، مل چا کراونا گاں دا۔ 2000 روپیہ نا تیرے بالاں واسطے میں اتے چا دیونا، جے توں لویں تے 2000 گھٹ لینا۔ جے میں لینی، میں 2000 اتے۔ تیرے کنجر تینوں آکھیا بھئی میں چتوں ہاں۔ پتہ ہی کمانداں چوں، ونڈواڑاں چوں، بنیاں توں ہو جت تے بالاں پٹھے۔ ہن دودھ the time آیا تے میں چت چھڈاں۔ آئے سال تاں او پیسے نوں لینی میں۔ پیسے نوں ڈولی مار۔ او میں سائیں ہاں، میرا حق بندا جس دل کرے چک لواں۔ تے میں وی سائیں ہاں، میں آپ دا سائیں نہیں؟ اساں اے سال اونوں چومنا ہے۔ کی؟ پیساں ہے تے تاں چتساں۔ انج نہیں ہوندا۔ انج نہیں ہوندا۔ پیسے 2000 ودھ وی تاں دیندا پیا۔ میں ڈولی مرے نا تیرے 2000 نوں۔ اے کینوں گولی شولی دسدا؟ دربان چھڈ دے، گاں میرے ول تیری بدھی ہوئی ہے۔ میں او گل او نویں گاں تے اپنی ماں دوویں وی دیویں تے میں رسائی نوں اترنے۔ میں اے گل پیا کردا موں، بھئی چلو، مطلب ہے نا، ہن پیسیاں دی تینوں ہی لوڑ ہوسی، میں وی لین دین۔ مینوں پیسیاں دی اجے تھائی نہیں لوڑ، میں تے بالاں نوں ات واری دودھ پیواونا۔ مل لے کے پیویندا رہویں، پیسے تینوں دیونے نہیں گاں دے؟ ہیں؟ گاں دے پیسے دیونے نہیں؟ ہیں؟ توں مل لے کے پیویندا دودھ؟ نہیں تے تسی مرو ہو جیہڑی ارو مرو ہنے گاں چتو ہو۔ اوئے جی مبارک ہے، دو شادیاں چ اگے ہویا کوئی نہ۔ ہاں۔ تے ہن تیری بھرجائی نوں دینہہ بھلے ہوئے۔ ہاں۔ تے انہاں آکھیا دو دن پلٹی آویں۔ میں تے اس گلوں پریشان ہاں بھئی ادھے دوواں چ ہویا تو ہی نہ تے ہن دینہہ تیدوں بھلدے نیں، او تیدوں ہویا۔ قسمت، ہیں؟ قسمت۔ قسمت ناں دے چھوہر ہے اتھے تھیں دے وچ۔ نہیں، اور؟ اللہ دیوݨ تے آوے تے مڑ دیندا ہے۔ ہاں، بہرحال اے گاں جیہڑی ہے نا، اے ہن میں تائی نہیں اعتبار۔ کیہڑی شے؟ اے میں سگی تے لت رکھ کے وی لے لے۔ چلو ویکھ لینے آں مڑ۔ توں وی تھئی تے میں وی۔ حد مک گئی ہے۔ حد مک گئی ہے۔ اگلے نے تینوں میں رکھا وی دتی، توں قابو کیتی بیٹھا۔ عزت نال ودھ جا، اے دانداں دیاں رسیاں کھچ لیندی اے ڈھڈ دے وچ۔ عزت دیسیں تے اوہدے نال وگ جاسیں۔ آ گئی سمجھ؟ تے میں تیرے نال مک لیساں، گاں لے کے جاونی۔ میں جیویں تہاڈی چوری چھڈ تے آیا ہویا، تہاڈی تپیا تھنا جیہڑا توں تھانے جا تے پرچہ دیونا۔ وڈا اس ہتھیا دائیں حصے تے دیون والا۔ اوئے ودھ جا پراں، او پراں ودھ جا۔ اج مندو لئی تے مندا لا لے دے، میریاں رساں پھٹیاں ہوئیاں ہوندیاں نیں۔ رڑی کر دی۔ پتہ نہیں۔ نی فتنیے، اوراں باہر نکلیں نا، تیڈی بکری جئی نہ ہووے تے اوراں باہر آ کے میری گل سن۔ پچھوں ہلکی ہو کے آئی ہیں؟ ہلکی توں ہوئی ودی ایں تے ہلکا ہویا ودا تیرا گھر والا، شالا ہلکا کتا لڑے تے ہلکے کوئی نہیں ہوئے۔ جاوے۔ تسی ہلکے کوئی نہیں ہوئے ہوئے۔ توں مینوں ایہہ دس بھئی ہلکا کیوں لڑیا؟ تیرے گھر والے لڑیا بھئی اوہدا دماغ ہلیا ہویا۔ لگدا ہے بھئی لڑیا ہویا ہے۔ تیرے گھر والے دا دماغ ہلیا ہویا بھئی پٹھے اسی وڈھن جانے آں۔ گل تاں سن لے اگوں، چبڑ چبڑ کیتی جانی، کیتی جانی، اگلے کنجر دی تاں گل سن۔ آرام نال گل کرو، اتھوں آئی ایں تے پتہ نہیں کہ میرے سر سوٹا لگا جس ٹائم اس آ کے گل کیتی ہے۔ گل سن میری، تے چیک نہ میرے نال۔ پہلے اپنے گھر والے دی گل سن لے، اس کی کور گتے گھر آ کے پیا آکھے گاں چکی ہے، کیہڑی وجہ توں گاں چکی ہے؟ دس مینوں۔ میری گل سن، مینوں نا او ڈاکٹر کول لے کے گیا ہی۔ تے ڈاکٹر دسیا کہ میرے دینہہ پھلے ہوئے نیں، اس آکھیا اینوں ایہہ دینہہ رات دودھ پیوے۔ جدوں ساڈی اپنی گاں ہے، اسی تہاڈے کول کیوں چھڈیے یا کیوں دودھی کول دودھ لویے؟ ساڈی اپنی گاں ہے، اسی اپنی گاں دا دودھ پیساں کھاں۔ اے تیری مڑ مت دتی ہوئی ہے، جس ٹائم توں انہاں آکھیا کہ رہن دے، اسی کیوں دھکے لویے؟ ہاں، اسی اپنی، ساڈی گاں سو گئی تے انہاں دی گاں نوں مگروں لاویے۔ گل سن میری، اسی ہن تے پٹھے وڈھ کے پائے، تساں تیلا وی نہیں پایا، سمجھ آئی؟ جس ٹائم اوہدے دودھ کلو چ آیا تے اندر لے کے وڑ گیا تے کاڑھ کے پی لیا، اسی کدی کوئی گل کیتی ہے؟ ہن تینوں بڑی آئی کھلی ہے کہ میرے دینہہ پھلے ودن، پتہ نہیں ہن دینہہ تینوں کیہڑے پھلے ودے ہن کہ ہن ڈرامہ کریندی پئی ہے۔ ہن تائیں دینہہ تینوں نہ پھلے تے ہن تینوں اکو واری دینہہ پھل گئے ہے۔ ہاں تے توں کیہڑا نیک کرنی؟ جتنے پٹھے پان انہاں دے پیسے وی تاں لینے نیں، توں میں تے کوئی نیک کرنی ہے؟ پیسیاں دے منہ والیے، پہلے اپنا نوٹ ورگا منہ تے بنا، مڑ مینوں پیسے سنا، سمجھ آئی؟ چنگا بھلا ہے، نوٹاں والا منہ بنائی ودی آں۔ نمونی جے تاں گھر والے نوں نا سمجھا کے رکھیں، تے ہن اس ایہہ گل کیتی نا، تے مڑ ویکھیں تے بہوں بھڑ پے جانی، لڑائی ہو جاونی، سر پاٹ جاونا یا کسے دی لت ترٹ جاونی۔ تے سارے کاراں دی مڈھ توں ہی ہوونا، توں تیلی لائی ہوونی ہے۔ ہاں تے میرے گھر والا۔ ہاں تے گھر والا نوں کہہ سکدی ہے، گاں تے اساں لینی ہے۔ ہالا۔ ہاں، گاں تے لینی ہے۔ ہن لے کے لے کے وکھساں۔ ہاں، گاں دی جیہڑا پوچھل دا وال ہے نا، او وی نا پٹ کے میں تھانوں دیساں۔ سمجھ آئی؟ انجے ساڈی حال حال پئی رہنی ہے۔ ہاں، توں تے آ گاں دی حالی گل ہوئی ہے تے حال حال پا لئی ہے۔ ویسے نا، ہک گل ہے، جیہڑی گاں دے توں دودھ پیون نوں تیار ہے نا، مڑ وی اپنے آکوں نی سو ہے نا، کوڑا ہی بال کڈنا ہی، جیہو جیہا تیرا گھر والا اوہو جیہا توں۔ نہیں، تیرے بڑے سوہنے نا۔ اللہ دا شکر، اللہ دا شکر۔ پچھدا ہے، اے پتہ نہیں کہندا، اے کہندا ہے۔ ہاں، تسلی ہے نا، ساریاں نوں کہدا کہدا چنگا نہیں، جائی نہیں۔ تے ہک وی نہیں گیا۔ ہاں، نہ جاوے، میں تے اس گل دا رولا کوئی نہیں۔ لے کے ودی نہیں موں۔ اے تیرے 2 دن آ، مڑ تیری طبیعت خراب ہے، طبیعت خراب توں بعد مڑ توں آکھنا، میں تے ہے ہی کوئی نہ، یہ ہے وہ ڈرامے باز۔ تے گھر والے نوں آکھیں ہن نہ ساڈے ول آوے۔ نمونی جئی نہ ہووے تاں۔ کیڈی چپڑ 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 کریندی، گاں تاں لینی ہے، توں وی گاں دا دودھ تاں نہ پیسیں گئی۔ اوئے ہن تاں دھلو چا، او بل دی واری تاں ساتھیا 4 دن پہلے دھل چھڈیندے ہو، ہن جی 55,000 آیا پیا، ہن 70,000 آیا پیا، ہن پٹھیاں the time ہے تاں ساتھیا، ہن بجلی ہوری تے ہی نہیں بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہہ جا بیلیا۔ اوئے اماں۔ سنا تاں، ول دل بنی ہے؟ کوئی نہیں، اوہو جی حالات ہے۔ ہیں؟ اوہو حالات ہے، راتی رحمت اللہ کول وی گیا۔ کوئی آرام نہیں آندا پیا۔ تہاڈے اتے پرچہ وی ہو جاونا ہے۔ کیہڑی شے؟ او شتندر نہیں؟ موچی۔ ہاں۔ او اتھا رہندا پیا۔ او کیوں؟ انہاں دے جو تل تھلے ہن تہاڈے پچھاوڑے۔ ہاں۔ تہاڈے آ لیٹرین تاں ہی نہیں۔ او میری حالات انج دی ہوئی او پئی۔ انج دی ہوئی تھلی تے دو مرلے تلاں دے پٹ چھڈے نہیں بے تے زور لا لا تے۔ اوہ انہاں نوں نہیں پٹنے پمدے۔ ہیں؟ جی حالات رہی نا تاں دواڑا پورا میں چھک جاونا۔ کچے تل ہن جیہڑے پٹے نہیں۔ ہن مینوں دس ایندا کوئی حل۔ ڈھور ہن تے میرے بھکھ تے مردے پئے۔ ہاں۔ او 4 دن گاں توں رکھ لا۔ تے مینوں اک واری اگاں کتے نکلن دے ہسپتال آ۔ ہویا حال۔ ادا دے ڈھور ہوندے نا کسے ہور دے، مڑ تاں میں انہاں نوں پٹھے دتا۔ ہاں۔ اے ہن اس لہین واجو دے۔ اوندیاں ڈھوراں نوں تاں میں ہک تیلا نہ دتا۔ لکھ لعنت اس، میں پورا تھیں چھان ماریا، جیڑھے بندے کول، اوئے حال، جیڑھے بندے کول جانا ایہا گل کریندے ہن۔ ہن باہروں آونا ایتھوں، ایتھوں ہو لواں۔ ہیں؟ باہروں آونا ایتھوں ہو لواں۔ نہیں، اے دس بھئی اساں ایتھے در لیٹرین بنائی کھلے ہاں؟ ہیں؟ اے دس، اے جدوں پرنے آئیں، ہاں۔ اے پرنیون توں پہلے سمانی ڈٹھی آئی؟ ہاں، بہوں سوہنی آ۔ ہیں؟ بہوں سوہنی۔ تے ہن خنزیراں نوں اپنے نال دا تر چھڈے، اس تے لعنت ای اے۔ لعنت ای اے تھوڑے آنے آلیا۔ آ پٹھا باڑا کریندا رل مل کے، پٹھا باڑا۔ او پٹھے باڑے چران والی ہا، ہیں؟ اینوں تاں توں بہا تے تھماونا دے دینا، تیرے ڈوڈے بھن چھڈاں۔ اوئے حال۔ ہن ایندا کوئی حال مینوں دس۔ ہیں؟ ایندا ہک شرط ہے بھائی، داند نوں پٹھے دتے نا۔ ہاں۔ داند دے نال سمانی وی گھل۔ نہ۔ ہیں؟ نہیں۔ کیوں؟ نہیں، میں اسے لائن نوں آہنا، ہاں۔ اے گاں نہیں، میں تیری سمانی نوں تھاندا پیاں۔ بھائی، نہ، مہربانی۔ ڈرائیندا پیاں۔ توں اگلیاں ترے پچا، تیری مہربانی۔ تیڈا سیاݨا ہے، داند گھلیندا ہویا، سمانی ڈسیندا ہویا۔ اوئے حال اوئے ماں۔ اے چھاپر پچھوں بنھ۔ دوئے تینوں ڈول تر چھڈے۔ داند نوں اتھے پٹھے دھت۔ پھر دھچ نہ ہوئے تاں مدھرا۔ تھونڈا پلیت۔ اوئے حال۔ کی گل ہے؟ او میری طبیعت بھرا بہوں خراب ہے۔ کی بنے؟ پیٹ ہی وٹ پوندا ہے۔ ہیں؟ تے اج نا 6-7 دن ہو گئے۔ ہیں؟ تے میں گیا، اوئے حال اوئے۔ او ٹھہرے نا۔ مینوں کیوں سدیا آ؟ تینوں تے سدیا، اج میں تلو ول وی گیا۔ ہیں؟ آ لو جی، 4 دن گاں رکھ لا۔ میتھوں پٹھے کرے نہیں پمدے۔ تینوں اس توں سدیا جو آ ہن لے جا، 2-4 دن پٹھے جا گھت۔ آ جھڑیاں لگیاں ہوئیاں نو۔ چنگی تیری طبیعت خراب ہوئی۔ اگے پچھے ہوئی نہیں، توں جھڑیاں دے وچ میں گاں رکھ لواں۔ آ چوتھا سوٹ ہے تبدیل کریندے آں۔ اوئے حال۔ اپنا سٹی موڑو۔ اک بارش لگی ہوئی اے۔ کیہڑے کام نوں لگی ہوئی ہے؟ تے میں چا آکھیا۔ تاں کر کے دینا ہے نا۔ سو واری دا نہیں آ۔ کیہڑا ٹائم ہے، جیہڑے ٹائم ہے توں۔ اچھا، کرو کی ہے ہن؟ چاہ بناؤں ہاں۔ انہاں سنیاں لکڑی دی چاہ کدے، او جیہڑیاں پھٹیاں پئیاں نا بیڈ دیاں، جیہڑی بھج گئیاں، او راہ کھلو۔ گل سن۔ انہاں نوں بھن چا، تے بھن کے تے چلھے بیڈ بھن چھڈاں۔ او بیڑی مڑ لے کے دینے۔ تے مڑ لے دیساں کہ لے کے دینے؟ اگے توں پتہ نہیں کی شے لے کے دتی، اک جتی تے لے کے دیندا نو۔ گل تے بیڈ لے کے دینا۔ کیہڑا رولا گھتی کھلوتے ہو مینہ دے وچ؟ اینوں دس ہن کیا رول ای؟ گاں میں لے آندی، میں تینوں اس توں سدیا۔ تے 2-4 دن پٹھے جیہڑے نے، او توں ہی گھتنے۔ پٹھے؟ ہاں۔ او میں کھیڈدا، میں میچ جتدا ہوندا، میں کے پٹھے گھتاں، پٹھے؟ او لعنتیا، بارش وچ کیہڑے میچ کھیڈنے نے؟ کنجراں دیاں توں میتھوں پمدے نے پٹھے۔ دور دور ساڈیاں ہی نہیں۔ روٹی کھا لینا۔ آ کھیڈاں نا، جیہڑے باہروں پیسے لے ترے ٹائم پھلکا کھا لینا، پٹھے نہیں پمدے تیتھوں۔ تیری عمر ہن نا کھیڈن دی نہیں، گھڑیون دی۔ میں جو تینوں آہندا پیاں بھئی انہاں نوں گھتنے ہی نہیں۔ میں جے نکا ہاں، میں کیہڑا وڈا ہاں بھئی میں پٹھے اوج کے گھتاں۔ آئے کی ہے، آئے، آئے۔ بگے ہوئے کھلوتے ہی نہیں تے جے نکا۔ فیڈر لینے ہی۔ او لگ جاندے فیڈر تے۔ پٹھے پمدے، توں سمانی کول رہویں تے میں پٹھے پاواں۔ واہ، سبحان اللہ۔ ہن اس کول توں رہویں تے میں لے جا کے لے آواں۔ میں تے ڈاکٹر آکھیا بھار نوں چاونا، طریقے وچ پیڑ ہوندی ہے۔ میرے موہریاں دا مسئلہ ہے۔ او کداں دا؟ او کداں بن گیا وے تینوں اک واری پٹھے آکھے تے موہریاں دا مسئلہ۔ تینوں آکھیا؟ او چپ چا کر، میں جو گل کریندا پیا۔ میں جس ٹائم ہڑپ ماریا نا، باندر کلی کھیڈدا پیا، جب میں ہڑپ ماریا نا، ہاں۔ اس ٹائم مینوں پیڑ چھوڑ پئی۔ میرے بھائی، میتھوں پٹھے نہیں، میں پراں چھرا چ مارنے۔ ہاں۔ جے توں ای کھیڈن نکلیوں، تینوں اے موہریاں دا مسئلہ۔ تے میں تیری طبیعت صاف کر سکدا، اتھے گھر ٹک کے۔ کوئی نہیں کھیڈن۔ اتھے گھر جا کے بہویں نا۔ اجے ترے ٹائم روٹی کھا لیندا، اینوں کوئی وی کم آکھو نا۔ ہڈ حرام ہے۔ تے ہن اے دسو، گل سنے نا۔ مینوں ہی ڈاکٹر آکھیا بھئی توں پٹھے شٹھے نہیں چاونے، بھار نہیں چاونا، موہریاں دا مسئلہ ہے مینوں۔ اس آکھیا بھئی اے جیہڑی ہے نا، موہریاں دا مسئلہ اونوں وی ہے، نال تینوں وی بن گیا۔ گل تاں سن، انج کرو، آ جھڑاں دی دیوار نا، پٹھے توں گھت۔ تیرا دماغ ٹھیک ہے؟ چکڑ اے سارا، میں کتے جاساں، بنے تے ڈھہ جاساں، بچے ضائع ہو جاسی موڑ۔ میتھوں کوئی نہیں پٹھے پمدے، نہ میں کوئی پانے نو۔ مینوں ول ہی کوئی نہیں آندا۔ جیہڑے آکھے بھئی تروکڑ ہوراں لے کے آ، بھئی اسی دودھ پینے آں، انہوں کہیں گھتنے آں۔ او تروکڑ نہ آندے چا۔ اسی ایویں ہی چنگے آں، میتھوں پٹھے نہیں پمدے۔ تے کھاون دے سردار ہن، ہن میں گاں نوں پٹھے کسے نوں میتھوں وی نہیں پمدے۔ یار، اے ترو دا ات مرلے سانوں دیو چا۔ تے مڑ جس ویلے ساڈے ہو دے، اس ویلے وڈھ لویا۔ ادھے تھوئی نہیں سہی، تے دوئے نوں مطلب لے دے لیندے۔ تینوں پتہ ہے بھئی موسم دے وچ پٹھا تھوڑا جیہا اوکھا ہو دیا۔ اوئے اسی دانے ہی دھر دے متائی تھلے آٹا دھت دھت تے۔ ہاں۔ چلو یار، مہربانی اے، تے اواڑ دواڑ دا ہتھ بندا اک دوئے نال۔ اوئے، اس سنجر نوں آکھیا تیل وی لے دے تے ہر شے۔ السلام علیکم۔ چلو ٹھیک اے۔ وعلیکم السلام۔ ایں پراں ہو جانا۔ چھور گھلیا؟ ہیں؟ چھور سہیلی کوئی نہ آیا ایتھے؟ کس طرح؟ میں آکھیا اوہنوں اک واری سد لیا۔ ہیں؟ میں آکھیا اوہنوں اک واری سد لیا۔ میں اپنے گھر بیٹھا ہاں تے جداں مل لئی ہوئی اے۔ میں رعایا کوئی نہیں بیٹھا بھئی جا اوہنوں سد لیا۔ ایہہ حصے تے داں دتی ہوئی اے یا مینوں ماں دتی ہوئی اے؟ نہیں، اونج میں آکھیا بھئی چلو بھرا جو تے توں اونج آکھ بھئی اوہنوں آکھیا بھئی میرے بھرا نوں آکھیں میری گل سن جا۔ اچھا، چھوہر نوں گھلیا، اوہنوں اوہناں سد لیا۔ کتری کتری گل توں کاوڑ جانا ایں۔ مڑ کی کیتا ای گاں دا؟ گاں دا تینوں دس نہ چھڈیا۔ آ سمرو، آ سوٹا اورے چا تے لے آویں بھلا۔ سوٹے نوں کی کروں؟ ہیں؟ سوٹے نوں کیوں کی؟ سوٹے دی لوڑ ہوندی اے انہاں دیہاں دے وچ نا، سپ سلوند۔ سوٹا او تیرے مگر نہیں پیا؟ پیا اے؟ ہاں، او نہیں پیا ہویا۔ ہاں، پیا نال۔ ہاں، داں دی دال پیا کرینا۔ میں آکھیا بھئی تیرے بال پی لوین تاں کی اے؟ جے میرے پی لوین تاں کی اے؟ اگے جے تیری رن دی تے ایڈی لمی زبان آ، اس تے سو سو گل۔ رناں ساریاں دی ایویں زباناں ہوندیاں تے میری سمانی دی گل نہ کریں۔ کیوں؟ مینوں او بہوں پیاری اے۔ کتنی اک پیاری او؟ مینوں وارث۔ نہیں، تینوں او پیاری اے تے اینوں میں چوتھا مریندا پیاں، یا سال بوبو دھتی ہوئی اے، یا تھیں اکٹھا تریندی پئی اے۔ نہیں۔ جیویں تینوں پیاری اے نا، ایہہ ہوندیاں نا دل دیاں تنومراں، ہے نا، ایہہ مینوں وی انجے پیاری اے۔ او میری مطلب اے، دو چوں بال کوئی نہ ڈھائے۔ ہاں۔ تے اس چوں دے بھلے ہون، مینوں اس توں پیاری اے۔ آ تے ایہدے پیراں نوں دھو تے بہہ تے پی۔ ہاں، دے جو بھل گئے۔ بال تیرا یا ساڈا؟ سوانی تیری یا ساڈی؟ ٹھڈ تینوں پونی اے یا سانوں پونی؟ ٹھڈ تاں جس ویلے پئی ساریاں نوں ہی پوندی اے۔ ہیں؟ ساریاں نوں کیوں پونی؟ کہ تیری رن نہیں، حوصلہ تے رہنا۔ او نہیں، ٹھڈ دی گل پیا کردا۔ ساجی اے پورے تھیں دی۔ او یار، میں ٹھڈ دی گل پیا کردا، ٹھڈ جیسا پونی ساریاں نوں پونی۔ اچھا۔ ٹھڈ دی گل۔ اچھا، ایہہ گل کر بھئی، میں چگردوں نگاہ بھوائی اے، تے میں آکھیا بھئی ایہہ جیہڑا کم اے نا، ایہہ توں جیہڑی نا گاں، او توں ایہہ سوا پی لا، اتلے سوئے مڑ چک لیساں۔ کوئی ذری وی نہ۔ اوئے ہلا، مرد جو دل پئے کریندے، توں تے چپ کر۔ ایہدی رن بہوں گلاں مینوں سنائیاں تے مینوں بہوں کاوڑ اے اس تے۔ ہن لدی جا تہاڑی تہاڑ لا تے بیٹھی نوں ڈل۔ کیوں؟ ہیں؟ دل تے میرا انج ہی، او سوٹا لئی جاواں تے بھن چھڈاں اوہدیاں میں لتاں، ساری زندگی منجی تے بیٹھی رہے۔ اچھا، گل انج اے بھئی، نورا صاحب دی ایہہ طبیعت خراب۔ ہاں۔ تے او سال وی گاں بدھی ہوئی آ۔ تے ہے گبھن۔ تے او نا جتن تک اوہدی دوائیاں ہن میں لے دیونیاں نا، ہن میں موٹر سائیکل لے جاواں، کوئی تھوڑا جیہا دھپ نکلدی اے نا، تے میں لے جاونا شہر، دوائیاں لے کے دیونیاں۔ او دیگر پیشی اے دمی تے کوئی چھڈ جاسی۔ اچھا، ٹھیک اے۔ تے میں کی کراں؟ او گاں جیہڑی اے نا، ہاں۔ او اپنے کلے تے بنھ لا۔ نہیں۔ تساں سارے ٹبر رت ڈھائی ہوئی۔ بھلا دو دن رتھو تاں پٹھے، تہانوں وی پتہ لگے بھئی پٹھے سوکھے ہوندے نیں یا اوکھے ہوندے۔ بھرا تے دے۔ او وگ جاندا کھدو کھیڈن۔ تے جیہڑی دوئی پلاسٹر دی ڈوڈی لئی ونا۔ بڑے سوانی دی گل مڑ ہٹ کے سوانی آل بڑی تے تیری گھوڑی اے۔ ہیں؟ ہٹ کے میری سوانی دی گل کر۔ تے میری میرے نال دھندا کریندی اے، توں وی دھندا کرا۔ نہ، صرف دودھ دی بالٹی چاون دا انہاں نوں پتہ کہ چا کے اتنی گل لے جاونی، اگاں کسی گل دا نہیں پتہ۔ پٹھے پاون لگا سر اچ پیڑ پئی نے نا۔ دتھو پٹھے۔ نہیں، محنت والی۔ کوئی نہیں گھتنا۔ اے تہاڈا ہی جگر اے۔ میرا پیو وی ایویں کریندا شروع توں، اساں بنھیاں کدی نہ۔ او توں لے کے دے سکدا بھائی والی تے۔ تے ہٹ کے جس ویلے سو پئیاں، اس ویلے چک لئی، کسے ویلے اس رکھ لئی تے کسے ویلے پیسے لے لے۔ او ایویں طرح ہی اساں گھر رکھیاں کدی نہیں۔ تے بھائیا، ایس اسیں میرے، اوئے کنجراں دی نوں پانی پیوا۔ او کنجراں دی نہیں یار، او میری اے کان پچھوں ایویں کریندے۔ اگر اساں رکھنیاں نا، اے داں تے او وی، ہاں۔ تاں اساں انہاں نوں سدنے، ہر کنجراں دی آ۔ ہاں۔